اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ستواں پارہ، سورہ المائدہ، رکوع 11 توں 13 تک دا نچوڑ۔ 11ویں رکوع چ دسیا گیا ہے بھئی بنی اسرائیل وچ اللہ دا انکار کرن والے کافراں اتے حضرت داؤد علیہ السلام تے حضرت عیسیٰ علیہ السلام نے لعنت کیتی ہے۔ اوہناں دا گناہ ایہہ سی کہ اوہ اللہ دی نافرمانی وچ حدوں ودھے جاندے سن، دوجیاں نوں وی بھیڑے کماں توں نہیں ڈکدے سن۔ مسلماناں نوں وی واضح کیتا گیا بھئی یہودیاں تے مشرکاں نال، یہودی تے مشرک اللہ نوں نہ منن والے تہاڈے نال دشمنی چ بڑے سخت نیں۔ ایہدے الٹ عیسائی جیہڑے نیں، اوہ تہاڈے نال نرمی دا معاملہ رکھدے نیں۔ اس سببوں بھئی اوہناں وچ اجیہے اللہ توں ڈرن والے لوکی وی نیں جیہڑے گھمنڈ نہیں کردے، قرآن دیاں آیتاں نوں سندے نیں تے اوہناں تے رقت طاری ہو جاندی ہے، اوہناں دیاں اکھاں آنسواں نال تر ہو جاندیاں۔ اوہ پکار اٹھدے نیں کہ اسیں قرآن اتے ایمان لیا اے، ایہہ حق اے ساڈے پالن والے دے ولوں، تے اللہ نے ایہجے سعادت منداں نوں جنت دی ہمیشہ رہن والیاں نعمتاں دی بشارت دتی۔ 12ویں رکوع چ دسیا ہے شیطان دے بھیڑے توں بھیڑے، بہت ہی بھیڑے کم کی نیں۔ عیسائیاں نوں رہبانیت توں، دنیا نوں چھڈ کے اک پاسے ہون توں روکیا گیا ہے۔ اوہناں نوں خبردار کیتا گیا ہے بھئی جس طرح حرام نوں حلال کرنا ٹھیک نہیں، اسے طرح حلال کیتیاں گئیاں نعمتاں نوں حرام کرن توں وی روکیا گیا ہے۔ اس رکوع وچ شراب تے جوئے نوں شیطاناں دا بہت ہی گھٹیا ترین کماں چوں گنیا گیا ہے۔ مسلماناں نوں ایہناں خباثتاں توں دور رہن دی نصیحت کیتی گئی ہے۔ ہاں، واضح کر دتا گیا ہے بھئی اجیہے لوک اتے کوئی گناہ نہیں جنہاں نے شراب دے حرام ہون توں، حکم آن توں پہلوں شراب پینی چھڈ دتی سی، شراب پیندے سن، اوہناں تے کوئی گناہ نہیں۔ تے ہن جے اوہ رک جان تے پہلے اوہناں دا جیہڑا ایہہ عمل سی شراب پین والا، اوہدے تے کوئی پچھ گچھ نہیں ہوئے گی۔ 13ویں رکوع چ ایہہ دسیا گیا بھئی زیادہ تعداد چ ہونا حق دا کوئی کسوٹی نہیں، حق دا کوئی معیار نہیں۔ آکھیا گیا، اے نبی صلی اللہ علیہ وسلم، آکھ دیو، ناپاک تے پاک دونوں کدے وی برابر نہیں ہو سکدے۔ بھاویں ناپاک شے جیہڑی اے اوہ تعداد چ بہت زیادہ وی ہووے تے تہانوں اوہدے توں اثر نہیں لینا چاہیدا۔